بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي لا يبلغ مدحته القائلون ولا يحصي نعماءه العادون ولا يؤدي حقه المجتهدون الذي لا يدركه الإمام ولا يناله غوث الفتن الذي ليس لصفته حد محدود ولا نعت موجود ولا وقت معدود ولا أمد ممدود فطر الخلائق بقدرته ونشر الرياح برحمته وبطل بالصخور ميدان أرضه ثم الصلاة والسلام على نبيه خاتم النبيين وآله الطيبين الطاهرين المعصومين أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه المجيد وقرآنه الحميد بسم الله الرحمن الرحيم وتزودوا فإن خير الزاد التقوى والصلاة وتزودوا ذات بناؤ سامان بناؤ فإن خیر الزاد التقوی بہترین یاد آخرت تقوی حرام امور تو اجتناب فرائض دی ادائیگی اسی نواتیں تقوی تقوی دوانا اے عقیدہ وینا جو خدا تو ضرور جو میں دوسرے مقام دیتے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اے صاحبان ایمان اللہ تو ڈرو وکونوا مع الصادقین سچیں دا نال ہو فرمایا فاتقون یا اولي الالباب اے صاحبان عقل میرے تو ڈرو عقل مند ہوندے ہی وہ ہے جیڑا خدا تو جبکہ حقیقت ہے جو خدا ڈرن دی شے نہیں اے جتھے جتھے تقوی دا حکم ہویا اے اس دی گرفت تو اس دی سزا تو اس دی جہنم تو ڈرن دا حکم ورنہ خدا ڈرن دی شے نہیں او محبت دی شے ان کنتم تحبون اللہ فاتبعونی اگر تسی اللہ دے نال محبت رکھ دے ہو فاتبعونی میری اتباع کرو یحببکم اللہ خدا پھر تہاڈے نال محبت رکھ سی ویغفر لکم ذنوبکم تو اللہ دی محبت اگر تہاڈے نال ہو گئی تو تہاڈے گناہ معاف اس دا مطلب و مفہوم ہے بنیا جو یک طرفہ محبت کافی اور وافی نہیں ہے بلکہ دو طرفہ محبت نجات واسطے ضروری ہے خدا دا محب ہوئے تو بعد خدا دا محبوب بھی ہو خدا دی اس دے نال محبت ہوئے اس دی خدا دے نال محبت ہوئے خدا دی محبت اس وقت تک نہیں ہو سکتی جب تک بندہ اس کا مطیع اور اس کا فرما بردار جب تک اس کا مطیع اور اس کا فرما بردار نہ ہوئے
اس وقت تک خدا دی محبت نہیں ہو سکتی، رسول دی محبت اس وقت تک نہیں ہوندی جب تک رسول دی اطاعت نہ ہوئے۔ علی دی محبت کسی دا نال اس وقت تک نہیں ہوندی جب تک علی دا فرما بردار نہ ہو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ جس وقت شیعیت تقسیم ہوئی آئی دو حصے دے وچ، پہلے تو صرف شیعیت آئی، سمجھ آ رہی ہے گا؟ پھر شیعیت ہو گئی دو حصے دے وچ تقسیم، جنگ جمل تو بعد اس گل میں ذرا غور دے نال، جنگ جمل تو بعد شیعیت دے دو حصے ہوئے، ورنہ اس کو پہلے ہر کوئی شیعہ ہی سے دیتا ہے، فلاں فلاں دا شیعہ، فلاں فلاں دا شیعہ۔ دو حصے دے وچ شیعیت تقسیم ہوئی جنگ جمل تو بعد۔ ایک حصہ وہ آیا جنانا دے آئے شیعیان علی، بسم اللہ۔ ایک حصہ وہ ہو گیا جنانا دے آئے شیعیان حضرت عثمان، اور پھر حضرت عثمان دا کولو شیعیت دی لفظ گئی کھسی تو وہ لگی گئی پورے بنی امیہ دی طرف، تو تو نانا دے آئی شیعیان بنی امیہ۔ ہاں تو ہندو وقت شیعیت حضرت امیر دنار خاص نہ رہی، نانا دے آئی شیعیان اہل بیت۔ بسم اللہ، بسم اللہ۔ یہ اس تقسیم تو بعد کچھ بڑے بڑے مبرز افراد رہ گیا ہے جڑے حضرت امیر المومنین علیہ السلام وابستہ رہے۔ حضرت دا ساتھ دین والے جمل دے وچ یا صفین دے وچ سارے دے سارے حضرت امیر المومنین نو پاک پیغمبر دا خلیفہ بلا فصل سمجھن والے نہ، اکثریت انہاں لوگاں دی آئی جڑے حضرت امیر المومنین نو پاک پیغمبر دا چوتھا خلیفہ سمجھ دے آئے۔ اگر تیسرے نو چھوڑ سکتے آئے تو چوتھے نو بھی چھوڑ سکتے آئے۔ اس واسطے جو خلافت دی روش ہی ایسی چل پئی آئی، سمجھا گئی ہے۔ یہ کوئی ضروری نہ جو مسلمان ہر خلیفے دو راضی ران جی، بلکہ بعض اوقات ناراض ہو ویندے آئے تے قتل دے در پہ ہو ویندے، سمجھا گئی۔ حضرت عثمان اسی سلسلے دے وچ قتل ہو گئے۔ اکثریت حضرت امیر المومنین نو بھی چوتھا خلیفہ سمجھ دی آئی۔ اگر پہلا سمجھ دے ہوندے تے صفین دے وچ 20,000 بندہ حضرت نو چھوڑ کے خارجی نہ بن ویندا۔ 20,000 بندہ حضرت نو چھوڑ کے خارجی نہ بن ویندا، خارجی ہو گئے۔ حضرت امیر دے بھی دشمن ہو گئے، حضرت امیر المومنین دے شیعہ دے بھی دشمن ہو گئے۔ ہون حضرت امیر المومنین دے نال رہ گئے صرف حضرت امیر المومنین دے شیعہ، اور وہ انتہائی پختہ اور انتہائی مضبوط حضرت امیر المومنین دی خلافت بلا فصل دے نظریت ہے۔ بسم اللہ۔ جناب عثمان ابن حنیف، سہل ابن حنیف، ابی ابن کعب اور چند بندے اور جنہاں دی تعداد آئی 12۔ یہ آئے حضرت امیر المومنین نو علی الاعلان پاک پیغمبر دا خلیفہ بلا فصل سمجھن والے، ابو ذر بن مقداد، عمار بن یاسر، سلمان فارسی جی، خالد ابن سعید ابن عاص اور برید اسلمی
جی سال ابن حنیف، عثمان ابن حنیف اور چند بندے انصار دے وچوں ہور انہاں دی تعداد آئی 12۔ اے لوگ وہ آئے جڑے سقیفے دے فیصلے دوتے ناراض ہیں، سقیفے دے فیصلے دوتے ناراض ہیں، ناراض آئے، ناراض رہے اور ناراض ہی دنیا دو تو اٹھے۔ وہ حضرت امیر المومنین نو بعد از نبی ہی خلیفہ بلا فصل سمجھ دے آئے، کسی اور دی خلافت دے نہ دل دادا آئے تے نہ دل دادا اور نہ ہی محب آئے۔ یہ بارہ بندے گھر دے وچ بیٹھے آئے، دکھ تے درد دا اظہار پہ کرتے آئے جو ایک کی ہویا۔ اے سقیفہ نے فیصلہ کے کیتا، ساریاں بربادیاں اسلام دے وچ کیتیاں ہی سقیفہ ہے، سمجھ آگئی گا۔ سقیفہ نے کیتا کہ اسی اٹھ پواں مسجد دے وچ لگے ونجا، ممبر تو تبان والے نو زبردستی لا لئی ہے تے جس دا حق بندا اس نو کام بڑا اوکھا جایا۔ یہ 12 دے 12 اٹھ پہ رستے دوتے انہاں دے وچوں کسی ایک نے مشورہ دیتا جو یہ مناسب نہیں، پہلے حضرت امیر دی خدمت دے وچ لگے ونجا، حضرت دے نال مشورہ چکرا، حکم دیتے ہونے تے میں کرساں ہر چے بعد آباد وقت جو ہوندہ سو ہوڑا۔ ایک شخص دے انہاں دے وچوں خلیفے دے فیصلے دوتے سقیفے دے فیصلے تے بڑے ہی ناراض، او تے اجازت ملن دے نال جس وقت اندر داخل ہویا اس سے للکارا حضرت امیر المومنین، آکھن لگا ہے او صاحب حق جس دے بارے پیغمبر نے فرمایا الحق ما علی و علی اٹھدا کیوں نہ اور اپنی قوت بازو دے نال اپنے حقوق نو وصول کیوں نہ۔ مولا فرمائے دے ونجا انہاں اپنا منصوبہ پیش کیتا، حضرت فرمائے تو آڑا منصوبہ مصلحت اسلام دے خلاف، اسی زبردستی کرے سو خانہ جنگی اسی اسلام تازہ تازہ لوگ اپنے پچھلے دین دوتے واپس ہو ایسا اے اس وقت دین دی خدمت نہیں، اس وقت دین دی خدمت ہے صبر اور تحمل دے وچ۔ ویکھو اگا نتیجہ نکلدا کیا ہے؟ البتہ تسی ونجو نا مسجد وچ میرے بارے پاک پیغمبر دے کولو جو کچھ سنے نے اس نو بیان کرو تے تہاڈیاں تقریراں سنن واسطے میں بھی آ رہا۔ اے لوگ اٹھے مسجد پہنچ گئے، حضرت امیر المومنین بھی مسجد بھی تشریف لے آئے۔ انہاں طے کیتا جو پہلا مقرر خالد ابن سعید ابن عاص ہو سی، رشتے جو حضرت عثمان دے چاچے دا پتر بندا اور بنی امیہ دے وچوں اے ہکا شیعہ اور حضرت امیر المومنین دی خلافت بلا فصل دے نظریے جو مضبوط ترین بندہ، چونکہ بڑے قبیلے دا بندہ اس واسطے طے ہویا جو پہلا مقرر یہی ہوگا، اس کو تو کوئی آنکھ نہ سکسی۔ یہ پہلے مقرر جناب خالد ابن سعید ابن عاص، حضرت امیر بھی مسجد اجمائن کر رہے گئے، اٹھیں جناب خالد ابن سعید ابن عاص اپنی تقریر واسطے فرمائے دے توبہ کرو استغفار کرو، فرامین پیغمبر نو چاہ کے کانڈ دے پیچھے وگا دیتے ہیں۔ کیا جس دن علی نے بنی قریظہ نو قتل کیتا ہے پورے دے پورے قبیلے نو پاک پیغمبر دے فرمان نہ نے سنیا جو میرے تو بعد تہاڈا امیر علی ہے، میرے تو بعد تہاڈا حاکم علی ہے، حکومت دا مشیر اعلیٰ تے تڑ پیا
اور آکھن لگا خالد بن سعید خلافت دے معاملے دے وچ دخل دین دا تو اہل نہ تو خلافت دے معاملے دخل دین دا اہل نہ جناب خالد بن سعید فرماندے ہاں تو میدان جنگ دا ڈرپوک اور مال خرچ کرن دا بخیل تو اہل ہے تے میں نہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علیہ السلام بسم اللہ بسم اللہ میں نہ جناب سلمان فارسی تے دھوڑا پٹ کے رکھ دیتا اٹھے تقریر واسطے بسم اللہ فرماؤں لگے میں پاک پیغمبر دے کو سنے آیا جو میرا تو بعد علی اور علی والے نو مخصوص قسم دے جانور گھیر لے سن تو میں سوچیں تھا اس جو پاک پیغمبر دے اس فرمان تو مراد کے ہے تو پتہ ہون لگا جو او جانور تس یہ گل تو بڑی یہی آئی سخت یہی اٹھا حکومت دا مشیر اعلیٰ بھنا جناب سلمان فارسی نو مارن واسطے جو ایک کون ہوندا ساڑھے معاملات دخل دینا لا غیر عربی حجمی جس دا نہ کوئی قبیلہ تھا نہ جس دا کوئی خاندان حضرت امیر نے جس وقت لٹھا جو تے گیا سلمان دا حضرت امیر بھی اٹھے تے جلدی جلدی قدم بھرے اس دی قبر چوان کا ہاتھ رکھ کے تے پیچھے بگایا تو کون ہونا سلمان دا حالات بگڑے ہیں حضرت امیر نے فرمایا جو ہون تسی مسجد دے وچ اٹھ ونجو ہون خانہ جنگی دے آثار پہ پیدا ہوندے ہیں جڑے مسئلے تے اسلام دے خلاف سلوات پڑھو نا حضرت دی اس مشورے دے وچ جاہل جٹن یا بہت ساریاں گلاں دا جواب ہے جڑے آدھیں جو علی دا حق بندا ہے تو اتنا بہادر اتنا شجاع جی اپنے حق نو اپنے زور دے نال وصول کیوں نہ کر لیا حضرت امیر نے اسلام دوتے احسان فرمایا اور 25 سالہ زندگی حضرت نے صبر اور حوصلے دے نال گزار چھوڑی ہے اگر حضرت امیر المومنین آغاز دے وچ تلوار اٹھا لیندے تے اسلام نہ رہندا حضرت نے اسلام دوتے احسان فرمایا عرض کر رہے اس جو جمل اور صفین تو بعد کوئی تھوڑے جے بندے ہی رہ گیا ہے جڑے حضرت امیر المومنین دا نال محبت رکھ دیا ہے حضرت امیر المومنین انہاں دا نال محبت رکھ دیا بسم اللہ بنی حمدان دا نال حضرت امیر دی بڑی محبت آئی فرماتے ہیں اگر 1000 بندہ بنی حمدان دا روئے زمین تو ہو ونجے تو خدا دی ان عبادت ہو سی جے میں عبادت کرن دا حق جے میں جنت دے دروازے دو تے کھڑا ہوئے اس لَقُلْتُ لِحَمَدَانَ ادْخُلُوا بِسَلَامِ بنی حمدان نو اکساں جو سلامتی دے نال داخل ہو شیخ قرآن دے قاری اسی خاندان دے شہدائے کربلا دے شیخ قرآن دے قاری بنی حمدان دے شہدائے کربلا دے جناب دے سب تو بڑے قاری یہ قرآن جناب بریر حمدانی جناب بریر حمدانی آئے ان لوگاں دی محبت آئی حضرت امیر دا نام تو حضرت امیر دی محبت آئی ان لوگاں دا نام او مخلص جڑے حضرت امیر المومنین نو داغ فراق حضرت دی زندگی دے وچ دے گیا ہے اور جامع شہادت نوش کر گیا ہے انہاں دا ہوتا حضرت امیر ان لفظاں دا نال وین کرے دیا ہے اے نا اخوان الذین کدے گئے میرے او بھرا
جڑے میرے دین دو تے مددگار آئے کدھر گیا حیثم ابن تیہان کدھر گیا عمار ابن یاسر کدھر گیا مالک اشتر مالک اشتر تا حضرت جناب عمار ابن یاسر تا حضرت امیر المومنین دی حقانیت دی دلیل آئے حضرت امیر دی حقانیت دی دلیل آئے شیعہ سنت دا درمیان پاک پیغمبر دا اے فرمان متواترات جو ہے جسے کسی نو اختلاف ہی نہیں جو پاک پیغمبر نے جناب عمار ابن یاسر نو فرمایا جس وقت مسجد نبوی تعمیر ہو رہی آئی اور لوگ پتھر اٹھا اٹھا کر لے آ رہے آئے پاک پیغمبر بھی پتھر اٹھا کر لے آ رہے آئے جناب سید المرسلین دی پیشانی اقدس تو اپنی آباد جناب عمار ابن یاسر پسینہ خوش کریں دے اور عرض کریں دے مولا تسی زحمت نہ فرمائے تو ہاڑے حصے دا پتھر بھی میں چاہ کے لے اور لوگ ایک ایک پتھر چاہ کے لے آ رہے ہیں جناب عمار ابن یاسر دو دو پتھر چاہ کے لے آ رہے ہیں کہ عرب دنال جو کوئی گل ہوئی ہے عربہ دا مزاج تو تلخ آئی سے کسی کوئی سخت گل کیتی ہے جناب عمار ابن یاسر دنا پاک پیغمبر دی خدمت شکایت کی تھی یا رسول اللہ لوگ من قتل کرے تھے مولا فرمانے نہیں عمار تیرے قاتل اے لوگ نہیں تقتل کالفیت الباغیہ تیرا قاتل حکباغی گروہ تیرا قاتل حکباغی گروہ ہے جبل اس بھی ہل چل مچ گئی آئی جس وقت کسی وجہ سے آیا نا جناب زبیر نو جو ہمارے نیا سے رہو علی درال کھڑے جی پریشان ہو گئے جناب زبیر آکھا لگے نہیں یہ کیوں ہو سکتا جو ہمارے نیا سے علی درال آکھا لگے ہوئے ایک لے کے انہوں بیج کے تک لے او علی دے اگلی صفحے حضرت دی فوجہ دی اگلی صفحے اور سامنے عمار ابن یاسر بڑھتا ان کے سمجھ آگئی صفین دے وچ بھی ہل چل مچ گئی صفین دے وچ بھی ہل چل مچ گئی ذوال قلعہ حمیری بہت بڑا رئیس بندہ ہے شام دا پہلے تو وہ مندہ نہ معاویہ جناب اکٹھا ہوتا ہے اور حضرت امیر دے مقابلے چاون ہوتا ہے معاویہ نے بندے بھیج کے مروا لیا جی جس وقت پہنچا صفینیج تے نظر پیس جناب عمار ابن یاسر دے آکھر لگا معاویہ سی تو باطل ہوتا عمار ابن یاسر تو علی نال کھڑے جناب دے بارے پاک پیغمبر فرمایا تک تو لو کر فیعت الباغیہ تیرا قاتل ایک باغی گروہ جی معاویہ آکھر لگا ایڈیاں جلد بازیاں نہ کھارے ہو سکتا عمار ابن یاسر کال پرسو ساڑھے رال بجن جی ایک دو کھایا ساڑھے رال بجن انتظار کر اتفاق ایسا ہویا جو جس وقت جناب عمار ابن یاسر شہید ہوئے صفین اسی وقت ذوال قلعہ حمیری بھی مارے گیا عمر ابن عاص آکر لگا دو خوشیاں رل گئیاں ایک خوشی تے عمار ابن یاسر دے قتل دی ہے دوسری خوشی ذوال قلعہ حمیری دے قتل دی ہے جیڑا اپنا آنا ہے جی اگر یہ عمار ابن یاسر تو بعد زندہ رہے ویدت ساتھ چھوڑ رہا ہے اگر جناب عمار ابن یاسر دی شہادت تو بعد زندہ رہ ویدا تو اپنے 2000 قبیلے دے افراد دنال آسان چھوڑ ویدا شکر وہ بھی مارے گیا تو حضرت عمار ابن یاسر بھی مارے گئے لیکن ہر درد مچ گئی لوگ معاویہ نو آکھر لگے سی باطل دوتا ہاں اس واسطے جو پاک پیغمبر دا فرمانا عمار دے بارے جو تیرا قاتل ایک باغی گروہ سی تو وہ تو شہید ہو گئے جی معاویہ آکھر لگا نہیں اسی نہیں عمار ابن یاسر دے قاتل عمار ابن یاسر دے قاتل علی جڑے لے آئے میدان جنگ حضرت امیر فرمایا اے دمان ہے جو حضرت حمزہ دے قاتل پاک پیغمبر آئے جڑے لے گئے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ حیدری
مہر کالا اس حدیث نو تسلیم کرے دے ہویا اور اس نو کوئی رد کر ہی نہیں سکتا. وہ عجیب جی تعویل کرے دا. میں بھی حیرت ہوئی ہے, دھارا کلمات نو حیرت ہوتی ہے. وہ آخر میں ٹھیک ہے, پاک پیغمبر فرمایا تک تو رکار فیات الباغیہ ماں تیرا قاتل ایک باغی گروہ سے. جی باغیت ہتھو ہی جناب عمار ابن یاسر قتل ہو گئے, لیکن باغی حضرت معاویہ نہ ہے. باغی حضرت معاویہ دا لشکر آیا. واہ, کمانڈر باغی نہیں دا لشکر ان لوگوں دا نام حضرت امیر المومنین دی محبت ہے. عدی بن حاتم بہت بڑا بندہ, حاتم اتائی دا پتر ہے. پاک پیغمبر نے عرب دے 4 سرداراں دے نام گنے ہیں جی. انہاں دے وچوں ایک نام عدی بن حاتم دا بھی ہے جی. وہ کئی لوگ غلطی کرے دیں حجر بن عدی تے اس نو عدی بن حاتم بنا چھوڑا نہیں. وہ کوفے دے بندے حجر بن عدی حضرت امیر المومنین دے خاص شیعہ دے وچوں. وہ ہیں کوفے دے ایک قبیلے دے بندے اور ایک قبیلے دے سردار جی. وہ ہیں حجر بن عدی کندی, اے ہیں عدی بن حاتم تائی جی. اے بنیتا ہی دا بندہ سردار آدمی ہے. یہ انہاں لوگاں دے وچ جو ہے جڑا حضرت امام حسین علیہ السلام دے کولوں گزریا جس وقت حضرت کربلا دی طرف جا رہا ہے جی. اس نے کوئی غلہ وغیرہ اپنی قوم اور قبیلے واسطے لدے ہوئے ہے. اس نے عرض کی تھی جو حضور میں پہنچا کے تو حضرت دی خدمت دے وچ آیا جی. اس نے جلدی جلدی سامان اپنے قبیلے دا اور آنی ضرورتوں دا پہنچایا اور جلدی جلدی واپس ہویا. لیکن قضاء و قدر دا فیصلہ یہ آیا جو حضرت امام حسین دی شہادت اس نے پہنچن تو پہلے ہو چکی. اس نے 3 پتر مارے گئے صفین طرف طریف اطرف. ایک جے نام ہے طرف طریف اور اطرف. حضرت امیر دی شہادت تو بعد دربار معاویہ معاویہ دے کو بیٹھا ہے. آخر لگا ما فعلت تراج, عدی تیرے پترن کے کیتا یا انہاں دے نال کے ہویا. جناب حجر بن عدی آخر لگے وہ میرے مولا دے جھنڈے دے تلے میدان صفین جام شہادت نوش کر گئے. معاویہ آخر لگا تیرے مولا نے تیرے نال وفا نہیں کی تھی. کیوں؟ اپنے پتر بجا لے, تیرے پتر مروا چھوڑے. جناب عدی بن حاتم آخر لگے میرے مولا بڑے وفادار آئے, میں عدی بن حاتم بے وفا. معاویہ پوچھنے لگا تو علی دنال کے لیے بے وفائی کی تھی ہے. آخر لگے علی جا سردار دنیا دو تو ابن ملیم دی ضرب جھال کے تے ٹور ونجے اور عدی بن حاتم زندہ ہوئے. اس دا نام وفا نہیں, سن علی تو بعد زندہ نہ رہنا چاہیے. سن زندہ نہ رہنا چاہیے. حضرت امیر دے خواص جو ایک شخص مخلص شیعہ جس کا نام زرار بن زمرہ یا زرار بن حمزہ. ایک سونی جی تقریر حضرت امیر المومنین دی سیرت ہوتا ہے معاویہ دے سامنے کی تھی ہے جی. بعض لکھ دیں جو نہیں یہ تقریر انادی نہیں, اے تقریر عدی بن حاتم دی. اے تقریر عدی بن حاتم دی ہے, زرار بن زمرہ لیسی دی نہیں. معاویہ آکھن لگا صفری علیین, عدی بن حاتم نو آکھیا یا زرار نو آکھیا صفری علیین. آج کچھ علی دیاں گلہ جا سنا یا دہم اللہ تعفینی عن ذالک معاف نہ کریں.
تو علی دی وصف سن کے کرنا کہ جس وقت اثر ہی کوئی نہیں تو چھڑے سنن تک کے مانا معاویہ اصرار کرندہ جو نہیں میرے سامنے علی دے اوصاف نو بیان کر اس شخص نے حمد خدا تو بعد حضرت امیر المومنین دی سیرت دا اجمالی نقشہ چھکیا آنکھ لگا کانا واللہ بعید المداح میں نے خدا دی قسم ہے میرے مولا دور اندیش اور بلند فکرہ ہے شدید القواہ میرے مولا دیاں تمام قوتاں تمام جنبے تمام جہتاں مضبوطہ یا علی نہ کوئی جنبہ بھی کمزور اور ضعیف نہ کوئی جنبہ ضعیف اور کمزور نہ سخاوت دا جنبہ نہ شجاعت دا جنبہ نہ علم دا جنبہ سمجھ آگئی ہے علی تمام صفات حمیدہ دے ویچ اپنی مثال نہ رکھ دے یقول فصلا و یحکم عدلا علی دا ہر فیصلہ اٹل ہوتا ہے ہر حکم ہے نے عدالت ہوتا ہے حضرت امیر دی شہادت تو بعد جو بنی حمدان دی سرداری سودہ حمدانی ہے ایک اس قبیلے دی ایک عورت ہوتا ہے حضرت امیر دے زمانے بھی قبیلے دی سردار ہے ہی آئی آج میں رسمہ یاربہ دے جو قبائل دا لازمان ایک سردار ہوتا ہے جڑا قبیلے دے تمام امور دا ذمہ دار ہوتا ہے سودہ حمدانیہ اپنے قبیلے دی سردار ہے جس وقت حضرت امیر دی شہادت بعد بنی حمدان دا خلاف معاویہ دی انتظامیہ دیاں زیادتیاں جاری ہویاں یہ اپنے عزیزاں دا ایک وفد لے کے شام وچ گئی ہے معاویہ نو روکن واسطے جو تیری انتظامیہ دی روش ٹھیک نہیں یہ انہاں روک میری قوم اور میرے قبیلے دا نال وہ زیادتیاں کرے دے معاویہ آکھن لگا علی دیاں تعریفات وان مغرور کر دیتا میں مزید حکم دے سا اپنی انتظامیہ نو جو تواڈے خلاف زیادتیاں جاری ہو ساری رات سبات پڑھو نظر میں حکم دے سا جو زیادتیاں جاری ہو ساری رات اس بی بی بات ہے کہ اور گال کوئی نہیں کی تھی جو اس میں اور مزید آکھن دی لوٹ کے دی پچھا ہٹ کے بیٹھی ہے دکھا دا بھرے ہو ایک وین کیتا صلی اللہ علیہ جسد تضمنہ قبر فسارا بہ العذر مدفونا خدا وند عالم اس جس میں اطہر دوتے سروات بھیجے جس دے دفن ہون دا نال نال عدالت بھی دفن بھابی آکھن لگے اس تو مراد کون نہیں جناب سودہ حمدانی یا فرمانیان اس تو مراد میری مولا حضرت امیر المومنین جنہ دی خدمت دے وچ ایک عامل دی شکایت لے کے مسجد کوفہ دے وچ پیش ہوئی اس حضرت مصلی عبادت دی طرف جا رہا ہے جس وقت ڈٹھا جو کوئی حاجت مند عورت ہے میری طرف ٹور پہ آئے آکے شفقت دنال پوچھا ہے کیوں آئی ہے عرض کیتی آئی مولا فنا عامل چنگا نہیں بدن نازنین لرز گیا آیا درگاہ خدا دوچ ہاتھ بلند کیتے ہیں میرے اللہ میں انہاں حکم نہیں دیتا جو تیری مخلوق نال زیادتیاں کرے انہانیاں زیادتیاں دی پرسش میرے کول نہ کری اس تو بعد اپنی جیبے جو کاغذ کٹے آیا اور اس دی معذولی دا حکم لکھ کے میں دے دیتا آیا میں اس سردار دے بیٹھ پہ ہم آبی آکھر لگا میں اپنی انتظامیہ نو حکم دینا جو تیرے خلاف کوئی زیادتی نہ ہوئے جناب سودہ حمدانی یا فرمانیان میں اس عدالت تو لعنت کرے نہیں ہے جنہی میرے نال خاص ہوئے تے میری قوم اور قبیلے دا حصہ کوئی میری قوم اور قبیلے دا حصہ کوئی نہ ہوئے یقول فصلا و یحکم عدلا علی دا ہر فیصلہ اٹھال ہونا ہے اور ہر حکم ہے عدالت ہونا یتفجر العلم من جوانبہ وتنطق الحکمت من نواحیہ
علم دے چشمے علی دے اطراف دے وچوں پھٹدے آئے وَتَنْتِقُ الْحِکْمَةُ مِن نَوَاحِیہِ عقل و دانش علی دے آزاد وچوں بولدے یستوحش من الدنیا و زہرتها علی نو دنیا اور دنیا دی آرائش تو نفرت آئی وَيَسْتَانِسُ بِاللَّيْلِ وَوَحْشَتِهِ علی نو رات اور رات دی تاریکی دے نال انسا رات اور رات دی تاریکی دے نال انسا جتھے مکھرب ہے کہ اپنے پروردگار دے نال مناجات کریں دے آئے اور انج رون دے آئے جے میں کوئی بہت بڑا غمگین ہو رہا ہے یعجبہ من اللباس ما خشنا سروات پڑھو نا حضرت یستوحش من الدنیا و زہرتها دنیا اور دنیا دی آرائش تو وحشتناک ہوندے آئے وَيَسْتَانِسُ بِاللَّيْلِ وَوَحْشَتِهِ رات اور رات دی تاریکی دے نال انسان جی لوگ جتنے اندھیرے اور تاریکی تو ڈردے ہیں اور وحشتناک ہوندے ہیں علی اتنے دنیا تو ڈردے آئے اور اس تو وحشتناک ہوندے یستوحش من الدنیا وزہرتها یستانس باللیل ووحشته یعجبہ من اللباس ما خشنا کردر لباس پسند آنے ومن الطعام ما جشبا سکی رکھی روٹی چنگی لگ دیا انج نہیں جو غریب آئے بے دست و پا آئے ایک مقام تو حضرت فرمائے دیں میں عاجز نہیں ہوں لو شئت لا تدائت طریق الى مصفہ هذا العسل اگر میں چاہاں تو میں بھی خالص شہد کھا سکتا وَلُبَابِ هَذَا الْقَامَ اگر میں چاہاں تو میں بھی خالص کھنک کھا سکتا وَنَسَائِجِ هَذَا الْقَلْ اگر میں چاہاں تو میں بھی چٹے ریشم دے لباس پا سکتا وَلَاكِنْ ہے ہاتھ یغلبنی ہوایا لیکن ایک گل بڑی دور ہے جو میری خواہش میرے غلبہ کر لیتی یعجبہ من اللباس ما خشنا کھردر لباس سادہ لباس پسند کمبر آنا بازار وجہ سلیاں سلائیاں کمیساں ویچن والے دا کول دا بندہ او ہوئے جڑا میں نہ جاندہ ہوئے جو اے امیر المومنین جی بتاؤ قیمت گھٹا چھوڑا ہے تو اس نے نقصان ہو جی کمبر لے گئے ایک دکاندار دا کول دو کمیساں خرید فرمائیاں نے جڑی چنگی آئی او ودھائی نہ کمبر دی طرف کمبر ہے تو لے لے جی جڑی گھٹی آئی او اپنا واسطہ رکھ لے گئے کمبر عرض کریں دے مولا تسی سردار ہو اے چنگی کمیز سوہانی جچ دی ہے اے ماڑی میں دے دے ہو مولا فرمائے دے نہیں ہو کمبر تو جوان ہے تو میں بڑھا ہوں بسم اللہ بسم اللہ یعجبہ من اللباس ما خشنا کھردرہ سادہ لباس پسندان ہے وہ من الطعام ما جشبا سکی رکھی روٹی چنگی لگتی ہے ادھو تے لوگ بات گلنا کریں دے آئے علی کرے سکے جی دو جوان یہ روٹیاں کھونا لا آخر بے ویسی سمجھا گئی آخر بے ویسی مولا فرمائے دے لوگ آتے اذا کان حاضر قوت ابن ابی طالب فقط بقاد بے ضعف عن الاقرار جی وہ مناظرت شجاعت جی علی دی یہ غذا ہے تو ایت بہادرہ دی مقابلے تو رہ ویسے مولا فرمائے دے نہیں ان شجرت البریہ سہرائی درخت دی لکڑی پکی ہوتی ہے تے پانی تے پلن والیاں سبزیاں جڑیاں وہ نازک تے نرم ہوتی ہیں کان اللہ غریض العبرہ خدا دی قسم علی خوف خدا دے وچ رون لگیا تو اکھی برسات لا دے گیا
طویل الفقرہ مبتلا فکر ہونا خدا دی عظمت آخرت دے حالات اگر فکر مبتلا ہونا تو دراز فکر یقلب کفہ و یخاطب نفسہ و یراجی ربہ ہاتھ ہلاندے رہندے آئے اپنے نال گلاں کردے رہندے آئے تو اپنے پروردگار دے نال مناجات کرے یدنینا اذا آتیناہ خدمت بابرکت ونیا تے کول بہندے ہیں وَيُجِيبُنَا اِذَا سَأَلْنَاهُ کوئی گل پوچھا تو مولا جواب دیتے ہیں کُنَّا وَعَدُنُ بِهِ مِنَّا وَقُرْبِنَا مِنْهُ وجود کہ اسی علی دے نیڑے علی اسانے قریب ہوندے آئے لا نرفع آیوننا الہ لعظمت علی دی عظمت اجازت نہیں دینی جو سار چاک حضرت رخ انور دی طرف دیکھ سکتا یعظم اہل الدین ویحب المساکین علی اہل دین دی تعظیم فرمائے دے آئے اور مساکین دے نال محبت رکھ دے مساکین دے نال محبت رکھ دے آئے میں ڈٹھا مولا نو اقرات محراب مسجد وقد ارخ اللیل سدولہ رات اپنی تاریکی دے پردے مکمل طور تے سٹ چکی آئی اور تاریک ہو چکی آئی وہو آخذ بلحیت علی نے اپنی ریش اقدس دو ہاتھ رکھے ہوئے آیا ویتململ و تململ السلیم انج تڑپ رہے آئے جب میں کسی نو سپ لڑے میں ہوئے تو تڑپتا وجب کی بکال حزین انج رو رہے آئے جب میں غمگین رو دے ویقول اور فرما رہے آئے الیک عنی یا دنیا اے دنیا میرے کو دفع ہو وائن دور ہو وائن میرے غیر نو وائن کے دھوکہ دے تیرا وقت نہ آوے جو علی تیرے پھندے دے بچ آوے انی کا تلق کے سلاسل لا رجعت فیہ بہتر 3 دفعہ طلاق دے چکا جس تو بعد رجوع نہیں ہو سکتا فعیشوں کے کثیر زندگی تیری گھٹ ہے امید تیری حقیر و ذلیل ہے یہ پھر آہ سرد نکل ویدی ہے تو فرمائے دیں آہ من قلت ذات ہائے افسوس ذات راہ گھٹ ہے تو راہ بڑا دور تک معاویہ آکھن لگا علی دنال محبت کتنی کائی ہے اس شخص نے پوری کائنات نگاہ دوڑا کے محبت دا سب تو بڑا رشتہ تلاش کیتا اور آکھن لگا کہ حب موسیٰ علیہ موسیٰ میں مولا دنال اتنا پیارا جتنا موسیٰ دی مانو موسیٰ دنال پیارا پھر علی دعا زندگی کے میں گزر رہی ہے آکھن لگے جب میں کسی والدہ دا بچہ اس دی جھولی دے بھی ذبح کر دیتا وجہ زندگی بھر نہ اکھی دی برسات رک دیس تے نہ دل دی سوزش مک دیس یہ حالت آسانی علی دوار نہ دل دی سوزش مک دی ہے تے نہ علی دی جدائی دے وچ اکھی دی برسات رک دی یہ وفادار ساتھی آئے حضرت امیر المومنین دے لیکن نواز پیغمبر دے ساتھیاں دے مقابلے دے نہ ہے بقول خود حضرت امام حسین دے فرمائے دیا جے میں خداوند عالم نے میں ساتھی عنایت فرمائے اتنے وفادار کسی اور نو نہیں اتنے وفادار ساتھی کسی اور نو نہیں ملے جتنے خداوند عالم نے میں نے عنایت فرمائے تب دے سہارات دے میں جس وقت ہیکلے کھڑے آئے یہ منظر کوئی بڑا ہی دکھا دا بھرے ہوئے منظر آئے جس دے سامنے او دے بھرا اوتر بطریے ساتھی کٹھے پہ بکھرے پہ جی ایک اللہ رہ گیا تنہا رہ گیا کوئی مورخ لکھ دا جو اگر اتھا کوئی اور ہوندہ نا تو وہ تسلیم کر لینا تسی جو کچھ چاہتے ہو میں وہ کچھ کرن واسطے تیار ہوں جی میری دھیاں دے میری بہنہ دے پردے دے
لیکن نہیں آخری دم تک جیڑی گل کر کے تے مدینے جو ٹریا ہے نا جو مثلی لا یبایع مثلہ میرے جے پاک دامن یزید جے آلودہ دامن دی بیعت نہیں کر سکدا، اس نو خنجر دی آخری دھار چلنے تک نبھایا، خنجر دی آخری دھار چلنے تک نبھایا۔ ایک اللہ تنہا ہے، خیمے دی کنات دے دروازے تے کھڑا، سجے ویدا کھبے ویدا، دراما دے خیمے دا ویدا تے خالی نظر آتے، اصحاب دے خیمے دی نظر کرے دا تو وہ بھی خالی نظر آتے، فنظر یمینا و شمالا بقول صاحب معالی سلطان، فنظر یمینا و شمالا، پھر سجے کھبے ویدے کون رہ گیا مردہ جو جس نو آخری سلام کارا، پھر ٹر پہ اس خیمے دی طرف جسے سید سجاد بستر بیماری تے سکتے پہ آئے، بیمار دی نظر پہی ہے، بابے دوتے ہے تڑپ کا دے پھوپی اممہ سن دینی الہ صدریک میں ذرا سینے دا سہارا دے کے بہائے ہونا، بی بی پوچھ دین کیوں ہو میرے بیمار، فرمائے دین فین نبن رسول اللہ کا دقبل، اے باہر دے ویکھو فرزند پیغمبر آ رہے ہیں، میں آرام نال کے میں ستا خیمے داخل ہوئے، بیمار دے سلام کیتا، بیمار نے رد دے سلام کیتا، پوچھا بابا آج کی ہویا، حضور دے درمیان اور اس قوم دے درمیان آج کیا فیصلہ ہویا، فرمائے دن میرا بیمار سرزمین کربلا اساڑے اور انہاں دے خون دے نال رنگین ہو گئی ہے، سرزمین دے رنگین دے نام ہویا، نام آیا، بیمار دی فکر ود دی ہے، پوچھا بابا اینا عمی ابو الفضل العباس، میرے چاچا ابو الفضل العباس کتھے، رونے رونے بی بی دے بولن دی طاقت مک گئی ہے، آخر نواز پیغمبر صبر دا حد سینے دا رکھ کے فرمائے دین میرا بیمار تیرے چاچے دے بازو فرات تے قلم ہو گئے، میں داغ فراق دے کے رخصت ہو گیا، فکر ہور ودی ہے، پوچھا اینا اخی علی الاکبر، میرے بھرا علی اکبر کتھے ہے، اور فرمائے دین قد قدل شہید ہو گئے، قاسم شہید ہو گئے، حبیب شہید ہو گئے، میرا بچڑا زیادہ پچھڑنی ہے تکلیفہ نہ کر، خیمہ گاہ دے وچ مردہ جو بس یا تو رہ گیا یا میں رہ گیا، فرمائے دین پھوپی اما علیہ بے سیف والا صاحب، میں تلوار بھی چاہ دے، میں اصحاب بھی چاہ دے، کہ کرے سی تلوار نو، کہ کرے سی اصحاب نو، عرض کرے دیں بابا تیرے جو حامی کوئی نہیں رہا، تیرے جو ناصر و مددگار کوئی نہیں رہا، اساد نال سہارا لیسا اور تلوار نال تیرے دشمن دا دفاع کرے سا، فرمائے دے نہیں میرا بچڑا تیرا تو جہاد ساکت ہے، تو شہید ہو گئے تیرے پھوپیاں دے بہنہ نو مدینہ کون لے ویس، پھر آخری لمحات آئے ٹوٹ میں میدان دی طرف زہرا دی دیاں دی زیارت کر کے اپنا رخ انور بکھا کے اور تب دے سہرا دے وچ ساتھیاں نو یاد کریں دے، سونے سونے انداز دے نال بین کریں دے، یا عبدال صفا او میرے سچے تے سچے ساتھیوں، یا فرسان الحجا او میرے شاہ سواروں، مالی انادی کو فلا تجیبونو، کیوں کہتے میں بلینا تسی بول دی نو، آئے یہ مٹھیاں نیدرہ سائنگے ہو جو جاگے انہیں آندی، یا میرے نال محبت دے رشتے توڑ چکے ہو، پر میں دے نہیں یہ دے نہیں ہو سکتا، آخری بہن دے کوئی بڑے دکھا دے بھریا، پر میں دے قومو ایو الکرام، او شریفو اٹھو ودفعو عن حرم رسول اللہ توات اللعاب، اور برات پیغمبر دے خیمے تو انہا کمینے اثر کشن دور ہٹائے ہو، پھر فرمائیں دے نہیں تسی تو اندے ٹور گئے ہو، جدے گئے وے کدی واپس نہیں آئے، میں بھی تو آڑے نقش قدم دوتے تو ہر آگت ملن والا، پھر جھومے زین ذوالجناح دے
جی میں تر شاخ ہوا دے وچ جھومدی ہے، کسی وقت سجے پاس ہے، کسی وقت کھبے پاس ہے، لاڑ دا ارادہ پہ کرے دیا ہے، سجن لاؤن والا آ کوئی نہ جی محنت دیاں پردیدار آئیاں انہاں باہر آونا کوئی نہ غیرت دی بھری ہوئی گل کسی عالم دی یہ درست ہے جو بھرا جت ہے وہائیاں آئیاں اس وقت تک اتھو نہیں اٹھیاں جب تک شریعت مجبور نہ کیتا کون لہا ہے جھوم رہے زین ذوالجلال دے ایک کمینے نے آگیا ایک پتھر ماریا جڑا پیشانی اقدہ سے لگا پیشانی پوجن دا ارادہ پہ کرے دے کئی نہیں پوجن دیتی ایک تری شعبے آلہ تیر سینے دے وجہ لگا تیر نو چھک کے لگایا دوئے ہاتھ خون دا سامنے رکھے ریش اقدس نو خلاف کی دا اور فرمائے رہا قضا القا جدی میں اسی حال جاپڑے نانے نوان مل سے ألا لعنة الله على القوم الظالمين